أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاسم ميم قاسم ميم تلك آيات الكتاب المبين. إن غلان كتاب روشن ديا. لعلك باخع نفسك ألا يكونوا مؤمنين. اے حبیب شاید تسی مار دیو جان اپنی نو اس غم نال جو نہیں مان دے. ان نشأ ننزل عليهم من السماء آية فظلت أعناقهم لها خاضعين. جے اسی چاہیے اتار دئیے انہاں اُتے آسمانوں نشانی پھر رہ جان گردنا انہاں دیاں اس اگے نیویاں. وما یأتیہم من ذکر من الرحمن محدث الا كانوا عنہ معرضین. تے نہیں پہنچ دی انہاں نو کوئی نصیحت رحمان ولوں نمی پر رہندے نے اس تو منہ موڑ دے. فَقَدْ كَذَّبُوا فَسَيَأْتِيهِمْ أَنبَاءُ مَا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ. سو جد چھٹلا چکے نے ہن معلوم ہو جائے گی نے حقیقت اس وعدے دیاں خبراں دی جس نو مخول کر دے سن. أَلَمْ يَرَوْا إِلَى الْأَرْضِ كَمْ أَنْبَتْنَا فِيهَا مِنْ كُلِّ زَوْجٍ كَرِيمٍ. پلا تے ڈٹھا نہیں نے زمین وال کتنی اگائی اس وچ اساں ہر جنس دی رونق دی چیز. إِنَّ فِي ذَلِكَ لَآيَةً وَمَا كَانَ أَكْثَرُهُم مُؤْمِنِينَ. ضرور اس وچ نشانی تے نہیں ہیں بہتے انہاں دے منن والے. وَإِنَّ رَبَّكَ لَهُوَ الْعَزِيزُ الرَّحِيمُ. تے ضرور اے ہوئی اے تیرا رب زبردست بھی بہت ترس کرن والا بھی یعنی نہ منن تو شتابی عذاب نہیں بھیجدا. وَنَادَى رَبُّكَ مُوسَىٰ أَنِ ائْتِ الْقَوْمَ الظَّالِمِينَ. تے جد آواز کیتی تیرے رب نے موسیٰ نو پئی جا ظالما لوکاں کول. قوم فرعون الا يتقون. فرعون دی قوم والے او کیوں نہیں ڈردے. قال رب انی اخاف ان يكذبون. آکھو سو میرا ربا میں ضرور ڈرنا جو چٹھلا دین گے مینوں. وضيق صدري ولا ينطلق لساني فارسل الى هارون. تے تنگ ہوندا سینہ میرا تے نہیں تردی زبان میری سو پیغمبری پیج ہارون ول وی. وَهُمْ عَلَيَّ ذَنْبٌ فَأَخَافُ أَن يَقْتُلُونَ. تے اونا دا میرے سر اک گناہ ہے سو میں ڈرنا جو خون کر دین گے میرا. قَالَ كَلَّا فَاذْهَبَا بِآيَاتِنَا إِنَّا مَعَكُمْ مُسْتَمِعُونَ. فرمایا انج نہیں سو جاؤ دوویں ساڈیاں نشانیاں لے کے اسی نال ہاں تہاڈے سنن والے. اتیا فرعون فقولا انا رسول رب العالمین. سو جاؤ دوویں فرعون کول پھر آکھو اسی پیغام لے آئے ہاں سارے جگ دے رب دا. ان ارسل معنا بنی اسرائیل. بھائی بھیج دے ساڈے نال بنی اسرائیل نو.
قال ألم نربك فينا وليدا ولبثت فينا من عمرك سنين آخر لگا پلا نہیں پالیا اسا تینو اپنے گھر وچ نکے ہوندے نو تے رہیا ہے ساڈے وچ اپنی عمر وچوں کئی ورے وعلت فعلتك التي فعلت وانت من الكافرين تے کر گئے کرتوت اپنی او جڑی کر گئے یعنی ایک فرعونی دا خون تے تو ہے نا شکریہ وچوں قال فعلتها اذا وانا من الضالين آکے سو میں او کیتی سی تدوں تے میں سا اک جان والیاں وچوں فررت منكم لما خفتكم فوهب لي ربي حكما وجعلني من المرسلين پھر نس گیا میں تساں تو جد میں ڈریا تساں تو پھر بخشیا مینوں میرے رب نے حکم تے بنایا مینوں پیغمبراں وچوں تلك نعمة تمنها علي أن عبدت بني إسرائيل تے اے کی احسان ہے جڑا چاڑنا میرے سر ہے اودی حقیقت اے ہے جے غلام بنا لیا سی تو بنی اسرائیل نو قال فرعون وما رب العالمين کیا فرعون نے تے کی ہے رب سارے جگ دا قال رب السماوات والارض وما بينهما ان كنتم موقنين آکھو سو رب آسماناں تے زمین دا تے جو وچکار ہے انہاں دے جے تسی یقین کرن والے ہو قال لمن حوله الا تستمعون آکھن لگا اپنے دوالے دیاں نو پلا سن دے ہو قال ربكم ورب آبائكم الاولين موسیٰ آکھیا رب تساں دا وی تے رب تساں دے پیو دادیاں اگلیاں دا وی قال ان رسولكم الذي ارسل اليكم لمجنون فرعون آکھن لگا ضرور پیغمبر تہاڈا جڑا بھیجیا گیا ہے تساں وال ضرور چلا ہے قال رب المشرق والمغرب وما بينهما ان كنتم تعقلون موسیٰ آکھیا رب چڑھ دے تے لیندے دا تے جو وچکار ہے انہاں دے جے تسی سمجھ دیو قال لئن اتخذت الہا غیری لأجعلنک من المسجونین فرعون آکھن لگا جے پگڑیو ہی ہور معبود سوا میرے تاں میں ضرور کر دیاں گا تینوں قیدیاں وچوں قال اولو جئتک بشیئ مبین موسیٰ آکھیا پلا تے پاویں لیاندی ہووے میں تیرے کول ایک چیز صاف دسن والی قال فأت به ان كنت من الصادقین آکھن لگا تاں لیا ہو جے تو سچیاں وچوں ہے فألقى عصاه فإذا هي ثعبان مبين پھر سٹ دتی سو لاٹھی اپنی تاں اسی ویلے او نانگ بن گئی کھلا کھلا وزع يده فإذا هي بيضاء للناظرين تے کڈی اسو ہاتھ اپنا تاں اسی ویلے او چمکدا سی ویکھن والیاں لئی قال للملأ حوله إن هذا لساحر عليم آکھن لگا اپنے دوالے دے سرداراں نوں اے ضرور جادوگر سکھیا ہویا يريد أن يخرجكم من أرضكم بسحره فماذا تأمرون
ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਜੋ ਕੱਢ ਦੇ ਤੁਹਾਨੂੰ ਤੁਹਾਡੇ ਦੇਸ਼ੋਂ ਆਪਣੇ ਜਾਦੂ ਨਾਲ। ਸੋ ਤੁਸੀਂ ਕੀ ਹੁਕਮ ਕਰਦੇ ਹੋ? قَالُوا أَرْجِهْ وَأَخَاهُ وَابْعَثْ فِي الْمَدَائِنِ حَاشِرِينَ ਕਿਉਂ ਨੇ ਢਿੱਲ ਦੇ ਇਸ ਨੂੰ ਤੇ ਇਸ ਦੇ ਭਰਾ ਨੂੰ ਤੇ ਭੇਜ ਸ਼ਹਿਰਾਂ ਵਿੱਚ ਸਿਪਾਹੀ ਇਕੱਠਾ ਕਰਨ ਵਾਲੇ। يَأْتُوكَ بِكُلِّ سَحَّارٍ عَلِيمٍ ਲੈ ਆਉਣ ਤੇਰੇ ਕੋਲ ਹਰ ਇੱਕ ਬੜੇ ਜਾਦੂਗਰ ਸਿੱਖੇ ਹੋਏ ਨੂੰ। فَمِعَ السَّحَرَةُ لِمِيقَاتِ يَوْمٍ مَعْلُومٍ پھر اکٹھے کیتے گئے جادوگر وقت دن مقرر دے۔ وَقِيلَ لِلنَّاسِ هَلْ أَنْتُمْ مُجْتَمِعُونَ تے آکھے گیا لوکاں نوں پلا تسی وی اکٹھے ہو جاؤ۔ لعلنا نتبع السحرة إن كانوا هم الغالبين شاید اسی تابع ہو جائیے جادوگران دے جے اوہی ہوئے جت جان والے۔ لما جاء السحرة قالوا لفرعون أئن لنا لأجرا إن كنا نحن الغالبين ਫਿਰ ਜਦ ਆਏ ਜਾਦੂਗਰ ਆਖਿਓ ਨੇ ਫਿਰਾਉਣ ਨੂੰ ਭਲਾ ਅਸਾਂ ਲਈ ਕੁਝ ਮਜ਼ਦੂਰੀ ਵੀ ਹੈ ਜੇ ਅਸੀਂ ਹੋਈਏ ਜਿੱਤ ਜਾਣ ਵਾਲੇ। قَالَ نَعَمْ وَإِنَّكُمْ إِذًا لَّمِنَ الْمُقَرَّبِينَ ਆਖਿਓ ਸੁ ਹਾਂ ਤੇ ਜ਼ਰੂਰ ਤੁਸੀਂ ਤਦੋਂ ਨੇੜੇ ਟੋਇਆ ਹੋਇਆਂ ਵਿੱਚੋਂ ਹੋ ਜਾਓਗੇ। قَالَ لَهُمْ مُوسَىٰ أَلْقُوا مَا أَنْتُمْ مُلْقُونَ آکھیا انہوں نے موسیٰ نے سٹو جو تساں سٹنا ہے۔ أَلْقَوْا حِبَالَهُمْ وَعِصِيَّهُمْ وَقَالُوا بِعِزَّةِ فِرْعَوْنَ إِنَّا لَنَحْنُ الْغَالِبُونَ ਸੁੱਟ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਰੱਸੀਆਂ ਆਪਣੀਆਂ ਤੇ ਸੋਟੀਆਂ ਆਪਣੀਆਂ ਤੇ ਆਖਿਓ ਨੇ ਸਾਹ ਫਿਰਾਉਣ ਦੀ ਬਜ਼ੁਰਗੀ ਦੀ ਜ਼ਰੂਰ ਅਸੀਂ ਹੀ ਜਿੱਤਾਂਗੇ। ਅਲਕਾ ਮੂਸਾ ਅਸਾਹੁ ਫਇਦਾ ਹਿਯ ਤਲਕਫੁ ਮਾ ਯਫਕੂਨ ਫਿਰ ਸੁੱਟ ਦਿੱਤਾ ਮੂਸਾ ਨੇ ਸੋਟਾ ਆਪਣਾ ਫਿਰ ਤਦੋਂ ਹੀ ਉਹ ਨਿਗਲਦਾ ਗਿਆ ਉਹਨਾਂ ਦੇ ਝੂਠੇ ਜੋ ਸਾਂਗ ਬਣਾਉਂਦੇ ਸਨ। فَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ ڈگ پہ جادوگر سجدے کر دے۔ قَالُوا آمَنَّا بِرَبِّ الْعَالَمِينَ آکھیوں نے ایسا مان لیا سارے جگ دے رب نو۔ رَبِّ مُوسَى وَهَارُونَ موسیٰ تے ہارون دے رب نو۔ قَالَ آمَنْتُمْ لَهُ قَبْلَ أَنْ آذَنَ لَكُمْ إِنَّهُ لَكَبِيرُكُمُ الَّذِي عَلَّمَكُمُ السِّحْرَ فَلَسَوْفَ تَعْلَمُونَ لَأُقَطِّعَنَّ أَيْدِيَكُمْ وَأَرْجُلَكُمْ مِنْ خِلَافٍ وَلَأُصَلِّبَنَّكُمْ أَجْمَعِينَ ਆਖਿਆ ਸੋ ਮੰਨ ਲਿਆ ਜੇ ਉਹਨੂੰ ਪਹਿਲੇ ਇਸ ਦੀ ਜੋ ਮੈਂ ਹੁਕਮ ਦਿਆਂ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਰੂਰ ਉਹ ਵੱਡਾ ਹੈ ਤੁਹਾਡਾ ਜਿਹਨੇ ਸਿਖਾਇਆ ਤੁਹਾਨੂੰ ਜਾਦੂ ਹੁਣ ਅੱਗੋਂ ਜਾਣ ਲਓਗੇ ਜ਼ਰੂਰ ਮੈਂ ਵੱਢ ਦਿਆਂਗਾ ਹੱਥ ਤੁਸਾਂ ਦੇ ਤੇ ਪੈਰ ਤੁਸਾਂ ਦੇ ਉਲਟੇ ਦਾਓ ਤੇ ਜ਼ਰੂਰ ਮੈਂ ਸੂਲੀ ਦਿਆਂਗਾ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ। ਕਲੂ ਲਬੀਨਾ ਆਖਿਓ ਨੇ ਕੁਝ ਨਹੀਂ ਵਿਗੜਦਾ ਅਸਾਂ ਆਪਣੇ ਰੱਬ ਵੱਲ ਮੁੜ ਜਾਣਾ ਹੈ। نَطْمَعُ أَنْ يَغْفِرَ لَنَا رَبُّنَا خَطَايَانَا أَنْ كُنَّا أَوَّلَ الْمُؤْمِنِينَ ਅਸੀਂ ਇਹੋ ਗਰਜ਼ ਰੱਖਨੇ ਹਾਂ ਜੋ ਬਖਸ਼ੇ ਸਾਨੂੰ ਰੱਬ ਸਾਡਾ ਸਾਡੇ ਗੁਨਾਹ ਇਸ ਵਾਸਤੇ ਜੋ ਅਸੀਂ ਹੋ ਗਏ ਹਾਂ ਪਹਿਲੇ ਇਮਾਨਦਾਰਾਂ ਦੇ। وأوحينا إلى موسى أن أسر بعبادي إنكم متبعون
ਹੁਕਮ ਭੇਜਿਆ ਸਾਂ ਮੂਸਾ ਵੱਲ ਭਈ ਰਾਤੀ ਲੈ ਤੁਰੋ ਮੇਰੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ, ਜ਼ਰੂਰ ਤੁਹਾਡੇ ਮਗਰ ਪੈਣਗੇ। أرسل فرعون في المدائن حاشرين پھر بھیجے فرعون نے شہروں میں سپاہی اکٹھے کرنے والے ان هؤلاء لشرذمة قليلون اخوا بھیجیا ضرور بنی اسرائیل ایک ٹولا نے تھوڑے اندا إنهم لنا لغائظون ضرور انہاں سانو غصہ چاڑ دیتا ہے إنا لجميع حاذرون ضرور اسی سارے خطرہ محسوس کرنے ہاں فاخرجناهم من جنات وعيون ਕੱਢਿਆ ਅਸਾਂ ਫਿਰੌਨੀਆਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਗਾਂ ਤੇ ਚਸ਼ਮਿਆਂ ਵਿੱਚੋਂ ਕੁਨੂਜ਼ਿਨ ਵਮਕਾਮਿਨ ਕਰੀਮ ਖਜ਼ਾਨਿਆਂ ਤੇ ਸੋਹਣਿਆਂ ਘਰਾਂ ਵਿੱਚੋਂ ਕਾਲਿਕ ਵਅਵਰਸਨਾਹਾ ਬਨੀ ਇਸਰਾਇਲ ਇਧਰ ਇਹ ਹੋਇਆ ਤੇ ਉਧਰ ਵਾਰਿਸ ਬਣਾਇਆ ਅਸਾਂ ਇਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਦਾ ਬਨੀ ਇਸਰਾਇਲ ਨੂੰ فَاتْبَعُوهُمْ مُشْرِقِينَ پھر مگر پائے انہاں دے سورج نکل دیا فَمَّا تَرَاءَ الْجَمْعَانِ قَالَ أَصْحَابُ مُوسَى إِنَّا لَمُدْرَكُونَ پھر جد ایک دوجہ نو ویکھ لیا دوواں ٹولیاں نے آکھیا موسیٰ دے یارہ نے ضرور اسی پکڑے گئے قَالَ كَلَّا إِنَّ مَعِيَ رَبِّي سَيَهْدِينَ آکھے اسو انج نہیں ضرور میرے نال رب میرا ہنے مینوں راہ دسے گا فَوْحَيْنَا إِلَى مُوسَىٰ أَنِ اضْرِب بِعَصَاكَ الْبَحْرَ فَانْفَلَقَ فَكَانَ كُلُّ فِرْقٍ كَالطَّوْدِ الْعَظِيمِ پھر حکم پیجیا سا موسیٰ والے پہی مار سوٹی اپنی دریانوں پھر پاٹ گیا پھر ہو گئی ہر پھانگ بڑے پہاڑ وانگو وَزْلَفْنَا ثَمَّ الْآخَرِينَ تے نیڑے کر دیتا سا اتھے دوجہ گروہ نووی جئنا موسى ومن معه اجمعين تے بچا دتا اسا موسی تے اودے نال دے ساریاں نو ثم اغرقنا الاخرين پھر ڈوب دتا اسا دوسریاں نو ان في ذلك لآیہ وما كان اكثرهم مؤمنين ضرور اس وچ نشانی تے نہیں ہن بہت انہاں وچ منن والے ان ربك له العزيز الرحيم تے ضرور تیرا رب اوہی ہے زبردست بہت ترس کرن والا اتل عليهم نبأ ابراهيم پڑھ انہاں اگے خبر ابراہیم دی اذ قال لابیہ وقومہ ما تعبدون تے آکھو سو اپنے پیو نو تے اپنی قوم نو کی پوچھدے ہو قالوا نعبد اصناما فنظل لها عاكفين آکھو نے اسی پوجنے بتاں نو پھر سارا دن رہنے ہاں انہاں دی سیوا وچ قال هل يسمعونكم اذ تدعون آکھو سو پلا سن دے نے آواز تہاڈی جد تسی سدے ہو او ينفعونكم او يضرون یا نفع دیندے نے تانوں یا بگاڑ دے نے کچھ تہاڈا قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون آکھو نے سگوں ڈٹھے نے اساں پیو دادے اپنے اسی طرح کردے
قال أفرأيتم ما كنتم تعبدون آکھو سو بھلا اکھیں کھول کے ویکھیا جے جسنوں پوجدے رہے ہو انتم وآباؤکم الاقدمون اسی تے پیو دادے تساں دے اگلے انہم عدو لی الا رب العالمین سو ضرور او تے ویری نے میرے پر ایک رب سارے جگ دا الذي خلقني فهو يهدين جن پیدا کیتا مینو سو اوہو مینو راہ دسدا ہے الذي هو يطعمني ويسقين تے او جڑا کھوالدا مینو تے پیالدا ہے واذا مرضت فهو يشفين تے جد میں بیمار ہو جاں تاں اوہو چنگا کردا مینو الذي يميتني ثم يحيين مارے گا مینوں تے جوائے گا مینوں الذي اطمع ان يغفر لي خطيئتي يوم الدين او جس تو میں امید رکھنا جو بخشے مینوں تقصیر میری کیتا پانے دے دن رب هب لي حكما والحقني بالصالحين میرے رب دے مینوں حکم تے ملا مینوں نیک بختاں نال وجعل لي لسان صدق في الاخرين کر میری نیک نامی سچی پچھلے آون والیاں وچ اجعلني من ورثة جنة النعيم کر مینوں نعمتاں دے بہشت دے وارثاں وچوں اغفر لأبي انه كان من الضالين بخش لے میرے پیو نوں ضرور او سی راہ پلیا ہویاں وچوں لا تخزني يوم يبعثون خوار نہ کری مینوں جس دن لوگ اٹھن گے يوم لا ينفع مال ولا بنون جس دن نہ نفع دے گا مال تے نہ پتر الا من اتى الله بقلب سليم پر جڑا آیا اللہ کول بے روگ دل لے کے أزلفت الجنة للمتقين تے نیڑے کیتا جائے گا بہشت بچ کے ترن والیاں واسطے برزت الجحیم للغاوین تے ظاہر کیتا جائے گا دوزخ بے ہدایتاں لئی قیل لہم این ما کنتم تعبدون تے آکھیا جائے گا انہاں نوں کتھے نے جنہاں نوں تسی پوچھدے رہے سو سوال اللہ دے من دون اللہ هل ينصرونکم او ینتصرون بھلا کچھ مدد کر دے نے تہاڈی یا بدلہ لے سکدے نے فکبکبوا فیہا ہم والغاوون او معبود تے سارے بے ہدایتے جنود ابلیس اجمعون پھر مودے سٹے جان گے اس وچ تے فوجاں شیطان دیاں ساریاں قالوا وهم فيها يختصمون آکھیوں نے آپے وچ اوتھے جھگڑ دیاں اللہ ان کنا لفی ضلال مبین سو اللہ دی ضرور اسی صاحب کو رائے پے ہوئے نسویکم برب العالمین جد برابر کر دے ساں تانو سارے جگ دے رب دے ما اضلنا الا المجرمون نہ راہ ماریا ساڈا پر پاپیاں نے ما لنا من شافعین پھر نہیں ساڈے
کوئی شفاعت کرنے والے، وصدیق حمیم نہ کوئی یار دردی، لو ان لنا کرة فنکون من المؤمنین، سو جے کسے طرح ملے سانو پھر جانا تاں اسی ہوئیے منن والیاں وچوں، ان فی ذالک لآیہ وما کان اکثرہم مؤمنین، ضرور اس وچ نشانی تے نہیں ہیں بہتے انہاں وچوں منن والے، وان ربک لہو العزیز الرحیم، تے ضرور تیرا رب اوہو ہے زبردست بہت ترس کرنے والا، كذبت قوم نوح المرسلين، چٹلایا نوح دی قوم نے پیغمبراں نو، قال لهم اخوهم نوح الا تتقون، جد آکھیا انہاں نو بھرا انہاں دے نوح نے، کیوں نہیں ڈردے ہو، انی لکم رسول امین، ضرور میں تساں لئی پیغام لیاون والا امانتی، اتقوا اللہ واطیعون، ڈرو اللہ تو تے آنکھیں لگ جاؤ میرے، وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین، تے میں نہیں منگدا تساں تو اے ستے کچھ مزدوری، نہیں مزدوری میری پر ذمے سارے جگ دے رب دے، اتقوا اللہ واطیعون، تو ڈرو اللہ تو تے آنکھیں لگ جاؤ میرے، قالوا انؤمن لك واتبعك الارذلون، کیوں نے پلا من لئیے اسی تینوں نالے مگر لگ رہے نے تیرے کمی لوگ، قال وما علمي بما كانوا يعملون، آکھو سو تے کس کام میرا جاننا، حسابهم الا على ربي لو تشعرون، تو کم کا جو کردے ہوندے نے نہیں ہے دیکھا لینا انہاں دا، پر ذمہ میرے رب دے جو سمجھدے ہو، وما انا بطارد المؤمنین، تے نہیں میں کڈ دین والا جڑے ایمان لے آئے نے، ان انا الا نذیر مبین، نہیں ہاں میں پر ڈران والا صاف بیان کر کے، قالوا لئن لم تنتهي يا نوح لتكونن من المرجومين، اکھیوں نے جنا ورجیا رہے گا اے نوح تا ضرور تو ہو جائے گا وٹے کھا کھا کے مرن جوگا، قال رب ان قومي كذبون، اکھیوں تو میرے ربا ضرور میری قوم نے جھٹلایا مینوں، فتح بيني وبينهم فتحا ونجني ومن معي من المؤمنين، سو فیصلہ کر میرے وچ تے انہاں وچ پورا فیصلہ تے نجات دے مینوں تے میرے نال دیاں ایمانداراں نوں، فنجیناه ومن معه في الفلک المشحون، پھر بچا دیتا سا اونوں تے اودے نال دیاں نوں پری ہوئی بیڑی وچ، ثم اغرقنا بعد الباقین، پھر ڈوب دیتا سا پچھوں باقی دیاں نوں، ان فی ذالک لآیہ وما کان اکثرہم مؤمنین، ضرور اس وچ نشانی ہے تے نہیں ہیں بہتے انہاں وچوں منن والے، وَإِنَّ رَبَّكَ لَهُوَ الْعَزِيزُ الرَّحِيمُ، یہ ضرور تیرا رب اوہو یہ زور آور بہت ترس کرنے والا، كَذَبَتْ عَادٌ الْمُرْسَلِينَ، چٹھلایا عاد نے پیغمبرانو، قَالَ لَهُمْ أَخُوهُمْ هُودٌ أَلَا تَتَّقُونَ، جد آکھیا انہوں نے پراؤ انہوں نے ہود نے
کیوں نہیں ڈرتے ہو؟ انی لکم رسول امین، ضرور میں تساں نی پیغام لیاون والا امانتی۔ اتقوا اللہ واطیعون، ڈرو اللہ تو آکھے لگ جاؤ میرے۔ ما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین، نہیں منگدا میں تساں تو اس اتے کچھ مزدوری، نہیں مزدوری میری پر ذمہ سارے جگ دے رب دے۔ تبنون بكل ریع آیتا تعبثون، کیوں بناندے ہو ہر ٹبے اتے یادگار عمارت بے فائدہ؟ واتخذون مصانع لعلكم تخلدون، بناندے ہو پکے محلے جیوں تسی صدا اتھے رہو گے۔ وَإِذَا بَطَشْتُمْ بَطَشْتُمْ جَبَّارِينَ، تو جد ہاتھ چلاندے ہاتھ چلاندے ہو کہر کر کے۔ فَتَقُوا اللَّهَ وَأَطِيعُونَ، سو بچو اللہ تو تے آنکھے لگ جاؤ میرے۔ وَاتَّقُوا الَّذِي أَمَدَّكُمْ بِمَا تَعْلَمُونَ، تے بچو اس تو جن مدد دیتی توانو جو کچھ تسی جان دے ہو۔ ادکم بانعام وبنین، مدد دیتی سو توانو چوکھراں تے پتراں نال۔ جنات وعیون، تے باغاں تے چشمیاں نال۔ انی اخاف علیکم عذاب یوم عظیم، ضرور مینوں ڈر ہے تساں اتے ایک بڑے دن دی آفت دا۔ قالوا سواء علینا اوعظت ام لم تکن من الواعظین، آکھیو نا اکو جی ہے ساڈے لئی، اے جو نصیحت کرے تو یا نہ بنے تو نصیحت کرن والیاں وچوں۔ ان هذا الا خلق الاولين، نہیں ہے پر عادت اگلیاں دی۔ ما نحن بمعذبين، تے نہیں ایسا اتے آفت آن والی۔ عذبوه فاهلكناهم ان في ذلك لآیہ وما كان اكثرهم مؤمنين، پھر چٹلائیوں نے انہوں تاں برباد کر دیتا سا انہوں نے، ضرور اس وچے نشانی کہ نہیں ہیں بہت انہوں وچوں منن والے۔ وَإِنَّ رَبَّكَ لَهُوَ الْعَزِيزُ الرَّحِيمُ، تے ضرور تیرا رب اوہی ہے زوراور مہربان۔ كذبت ثمود المرسلين، چٹلایا سمود نے پیغمبران۔ اذ قال لهم اخوهم صالح الا تتقون، جد آکھیا انہاں نو بھرا انہاں دے صالح نے، کیوں نہیں بچ دے ہو؟ انی لکم رسول امین، ضرور میں ہاں تساں لئی پیغام لیاون والا امانتی۔ اتقوا اللہ واطیعون، تو بچو اللہ تو تے آنکھے لگ جاؤ میرے۔ وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین، نہیں منگدا میں تساں تو اس اتے کچھ مزدوری، نہیں مزدوری میری پر ذمے سارے جگ دے رب دے۔ تترکون فی ما ہاہنا آمنین، لا چھٹے پھرو گے ایتھوں دیاں چیزاں دے وچکار ڈر لا کے۔ فی جنات وعیون، باغاں تے چشمیاں وچ۔ وروع ونخل طلعها هضيم، تے پہلیاں تے کھجوراں وچ جنہاں دے خوشے رس پرے نے۔
تنحتون من الجبال بيوتا فارهين اکر کے بناندے ہو پہاڑاں دے کار بڑی استادی کر کے اتقوا اللہ واطیعون سو بچو اللہ تو آنکھیں لگ جاؤ میرے لا تطیعوا امر المسرفین نہ منو حکم حدوں لنگن والیاں دا الذین یفسدون فی الارض ولا یصلحون جڑے بگاڑ پاندے نے زمین وچ تے نہیں کچھ سوار دے قالوا انما انت من المسحرین کیوں نے تو نرا جادو دیاں ماریاں وچوں اے ما انت الا بشر مثلنا فات بآیت ان كنت من الصادقین نہیں ہے تو پر آدمی ساڈے جیا سو لیا کوئی نشانی جے تو اے سچیاں وچوں قال هذه ناقة لها شرب ولكم شرب يوم معلوم آکھو سو اے اونٹنی ہے اس دی پانی پین دی واری ہے تے تساں دی پین دی واری ہے ایک دن معلوم دی لا تمسوها بسوء فيأخذكم عذاب يوم عظيم تے ہاتھ نہ لائیو اس نو بری طرح نال پھر پکڑے گی تہانوں آفت اک بڑے دن دی فقروها فاصبحوا نادمین پھر کچھ وڈ دتیو نے او دی پھر ہو گئے پشیمان اخذهم العذاب ان فی ذلک لآیہ وما كان اکثرهم مؤمنین پھر پھڑے انہوں نے عذاب نے ضرور اس وچ نشانی تے نہیں ہیں بہت ہی انہاں وچوں منن والے ان ربک لہو العزیز الرحیم تے ضرور تیرا رب اوہی ہے زوراور مہربان ذبت قوم لوط المرسلین چٹھلایا لوط دی قوم نے پیغمبراں نوں قال لهم اخوهم لوط الا تتقون جد آکھیا انہاں نوں بھلا انہاں دے لوط نے کیوں نہیں ڈردے ہو انی لکم رسول امین ضرور میں تساں دی پیغام دیون والا امانتی فتقوا اللہ واطیعون بچو اللہ تو تے آنکھیں لگ جاؤ میرے وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین نہیں مانگدا میں تساں تو اس اتے کچھ مزدوری نہیں مزدوری میری پر ذمے سارے جگ دے رب دے تأتون الذکران من العالمین کیوں جاندے ہو مرداں کول سارے جگ وچوں چھڈ کے وذرون ما خلق لكم ربكم من ازواجكم بل انتم قوم عادون پیدا کیتیاں تساں لئی تواڈے رب نے بیویاں تواڈیاں سگو تسی لوگ کو حدوں لنگن والے قالوا لئن لم تنته يا لوط لتكونن من المخرجين آکھو نے جے نہ ورجیا رہے گا اے لوط تاں ہو جائے گا تو کڈ دتیا ہویا وچوں قال انی لعملکم من القالین آکھو سو میں ضرور تہاڈے کرتوت نو بہت برا جانن والیاں وچوں رب نجنی واہلی مما یعملون میرے ربا بچا مینو تے میرے کردیاں نو اس کم دی سزاؤں جو کردے نے فجیناہ واہلہ اجمعین پھر بچا دیتا سا اونوں تے او دے کردیاں ساریاں نو
إِلَّا عَجُوزًا فِي الْغَابِرِينَ پر ایک بڑھی نو پچھے رہن والیاں بیچ دی ثُمَّ دَمَّرْنَا الْآخَرِينَ پھر پٹ سٹے آسا ہور نانو وَأَمْطَرْنَا عَلَيْهِمْ مَطَرًا فَسَاءَ مَطَرُ الْمُنذَرِينَ کہ برایا ساؤں نہ ہوتے ایک مین پتھران دا سو کیا برا سی مین ڈرایا گیا دا اِنَّ فِي ذَلِكَ لَآیَةً وَمَا كَانَ أَكْثَرُهُمْ مُؤْمِنِينَ ضرور ایس وچی نشانی تے نہیں ہیں بہتے ہونا وچوں منن والے وَإِنَّ رَبَّكَ لَهُوَ الْعَزِيزُ الرَّحِيمُ ضرور تیرا رب اوہو یہ زوراوار مہربان كَذَّبَ أَصْحَابُ الْأَيْكَةِ الْمُرْسَلِينَ اٹھلایا ایکا یعنی چنگی والیاں نے پیغمبرانو اِذْ قَالَ لَهُمْ شُعَيْبٌ أَلَا تَتَّقُونَ قد آکھیا انہوں نے شعیب نے کیوں نہیں بچ دیو انی لکم رسول امین ضرور میں تساں لئی پیغام لے آن والا مانتی اتقوا اللہ واطیعون بچو اللہ تو تے آکھے لگ جاؤ میرے أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين نہیں مانگدا میں تساں تو اے ستے کچھ مزدوری نہیں مزدوری میری پر ذمہ سارے جگ دے رب دے اوفوا الكيل ولا تكونوا من المخسرين پورا پرو ٹوپے نو تے نہ بنو کٹ دین والیاں وچوں وزنوا بالقسطاس المستقيم تتولو سدیت رکڑی نال ولا تبخسوا الناس اشیاءهم ولا تعثوا في الارض مفسدين تے نہ گٹا دیو لوکاں نوں چیزاں انہاں دیاں تے نہ پھر زمین وچ بگاڑ پاندے اتقوا الذي خلقكم والجبلة الأولين تے بچو اس تو جن پیدا کیتا توانو تے اگلی خلقت نو قالوا انما انت من المسحرين آکھو نے تو اے نرا جادو دے ماریاں وچوں إلا بشر مثلنا وإن ظنك لمن الكاذبين تے نہیں اے تو پر آدمی ساڈے جیا تے ضرور اسی گمان کرنے تینوں جھوٹیاں وچوں فاسقط علينا كسفا من السماء إن كنت من الصادقين سو ڈیک دے اساں اتے کوئی ٹکڑا آسمان دا جے تو اے سچیاں وچوں قال ربي اعلم بما تعملون آکھو سو میرا رب خوب جاندا جو کر دیو فذبوه فاخذهم عذاب يوم الظله انه كان عذاب يوم عظيم پھر چٹھلایو نے اونوں پھر پکڑیا انہوں نے صاحبان والے دن دے عذاب نے ضرور او سی عذاب بڑے دن دا ان فی ذالک لآیہ وما کان اکثرهم مؤمنین ضرور اس وچی نشانی تے نہیں ہیں بہتے انہاں وچوں منن والے وَإِنَّ رَبَّكَ لَهُوَ الْعَزِيزُ الرَّحِيمُ ضرور تیرا رب اوہی زوراور مہربان
إنه لتنزيل رب العالمين. ضرور یہ قرآن اتاریا ہویا ہے سارے جگ دے رب دا. نزل به الروح الأمين. اتریا لے کے انہوں روح امانت دار یعنی جبریل تیرے دل اتے. على قلبك لتكون من المنذرين. تا ہو جائیں تو ڈر سنان والیاں وچوں. بلسان عربی مبین. صاف صاف عربی بولی وچ. انه لفی زبر الاولین. ضرور اس دی خبر لکھی ہے پہلیاں کتاباں وچ. اولم یکن لہم آیتا ان یعلمہ علماء بنی اسرائیل. کیوں کہ نہیں ہے انہاں لئی نشانی ہے جو جاندے نے اس نو پڑھے ہوئے بنی اسرائیل وچوں. نزلناه على بعض الاعجمين. جے کدی اسی اتار دے کسی اوپری بولی والے اتے. فرأه عليهم ما كانوا به مؤمنين. پھر پڑھ دا اسنو انا گے تاں بھی نہیں سانے اسنو مننا. كذلك سلكناه في قلوب المجرمين. اسی طرح اساں یہ گزارے ہی پاپیاں دے دلاں وچ. لا یؤمنون به حتى يروا العذاب الالیم. ایمان دے اس نو جد تک نہ ویکھن دکھ دی مار. فاتیہم بغتۃ وهم لا یشعرون. جد پھر پہنچے گی انہاں نو اچانک تے انہاں نو صورت بھی نہیں ہوئے گی. فَقُولُوا هَلْ نَحْنُ مُنظَرُونَ. پھر آکھن گے پلا سانو کچھ تل بھی ملے گی. أَفَبِعَذَابِنَا يَسْتَعْجِلُونَ. کیوں پھر ساڈا عذاب شتابی مانگ دینے. أَرَأَيْتَ إِن مَتَّعْنَاهُمْ سِنِينَ. تا پھر دس خاں مینو جے کھان حیران نو دئی اسی انہاں نو کئی بھرے. ثم جاءہم ما کانوا یوعدون. پھر آ جائے انہاں نو جس عذاب دا وعدہ ملدا نے. ما اغنا عنہم ما کانوا یمتعون. کس کام آوے گا انہاں دے اتنا کھاندیاں ہنڈاندیاں رہنا. وَمَا أَهْلَكْنَا مِن قَرْيَةٍ إِلَّا لَهَا مُنذِرُونَ. نہیں برباد کیتی ایسا کوئی بستی پر ہے ایسا نوں ڈران والے خبردار کرانے واسطے. ذِكْرَى وَمَا كُنَّا ظَالِمِينَ. نہیں آسی ظلم کرن والے. وَتَنَزَّلَتْ بِهِ الشَّيَاطِينَ. نہیں لے اترے اس قرآن نو پوتنے. وَيَنْبَغِي لَهُمْ وَمَا يَسْتَطِيعُونَ. نہ اے کام میں ہونا دا تے نہیں ہونا دی واہ لگ دیئے. إِنَّهُمْ عَنِ السَّمْعِ لَمَعْزُولُونَ. وہ ضرور اس دے سننے تو دور کیتے گئے نے. فَتَدْعُو مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ فَتَكُونَ مِنَ الْمُعَذَّبِينَ. نہ سدو نال اللہ دے ہور معبود نو پھر ہو جاؤ گے عذاب وچ پیاں ہویاں وچوں. وَانذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ. اے حبیب ڈراؤ اپنے کوڑویں دیاں ودھیرے نیڑیاں دے نو. وَفِضْ جَنَاحَكَ لِمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ. مہربانی تے توازن نال پیش آؤ جڑے ایماندار تیرے تابع ہوئے نے. فَإِنْ عَصَوْكَ فَقُلْ إِنِّي بَرِيءٌ مِّمَّا تَعْمَلُونَ.
ਫਿਰ ਜੇ ਬੇਫਰਮਾਨੀ ਕਰਨ ਤੇਰੀ ਤਾਂ ਆਖ ਦੇ ਜ਼ਰੂਰ ਮੈਂ ਅਲੱਗ ਹਾਂ ਉਸ ਕੰਮੋਂ ਜੋ ਕਰਦੇ ਹੋ। وَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ پروسہ کر زورابر مہربان اتے الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومِ جڑا ویکھدا ہے تینوں جد اٹھنا ہے راتی تہجد پڑھن لئی تَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ تے ویکھدا ہے پھرنا تیرا نمازیاں وچ إِنَّهُ هُوَ السَّمِيعُ الْعَلِيمُ ضرور اوہ یہ سندا جاندا هَلْ أُنَبِّئُكُمْ عَلَى مَنْ تَنَزَّلُ الشَّيَاطِينُ پلا میں دساں تانوں کس اُتے اُتردے نے شیطان تَنَزَّلُ عَلَى كُلِّ أَفَّاكٍ أَثِيمٍ ਉਤਰਦੇ ਨੇ ਹਰ ਇੱਕ ਬੜੇ ਤੂਫਾਨੀ ਮਹਾਪਾਪੀ ਉੱਤੇ ਯੁਕੂਨਸ ਸਮਅ ਵਅਕਸਰਹੁਮ ਕਾਜ਼ਿਬੂਨ ਦਿਆ ਸੁਣਦੇ ਨੇ ਸੁਣੀ ਸੁਣਾਈ ਗੱਲ ਤੇ ਬਹੁਤੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਝੂਠੇ ਨੇ ਸ਼ੁਅਰਾਉ ਯਤਬਉਹੁਮੁਲ ਗਾਉਨ ਸ਼ਾਇਰਾਂ ਦੇ ਮਗਰ ਤੁਰਦੇ ਨੇ ਗੁਮਰਾਹ ਲੋਕ أَن تَرَ أَنَّهُمْ فِي كُلِّ وَادٍ يَهِيمُونَ لا تو نہیں ڈٹھا جو او ہر ایک جنگل وچ حیران ہوئے پھردے نے وَأَنَّهُمْ يَقُولُونَ مَا لَا يَفْعَلُونَ تے ضرور او آخدے نے جو آپ نہیں کردے إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَذَكَرُوا اللَّهَ كَثِيرًا وَانْتَصَرُوا مِنْ بَعْدِ مَا ظُلِمُوا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ ਜਿਨ੍ਹਾਂ ਮੰਨਿਆ ਤੇ ਕੀਤੀਆਂ ਭਲਿਆਈਆਂ ਤੇ ਯਾਦ ਕੀਤਾ ਅੱਲਾ ਨੂੰ ਬਹੁਤ ਤੇ ਬਦਲਾ ਲੈ ਲਿਆ ਪਿੱਛੇ ਇਸ ਦੇ ਜੋ ਉਹਨਾਂ ਉੱਤੇ ਜ਼ੁਲਮ ਹੋਇਆ ਤੇ ਹੁਣੇ ਜਾਣ ਲੈਣਗੇ ਜ਼ਾਲਮ ਕਿਹੜੇ ਮੁੜਨ ਦੇ ਥਾਂ ਮੁੜ ਜਾਣਗੇ।